دنیا والے ہو اللہ پاک دی زمین تیرن والے ہو سونا نبی آ بھی شان والا او دی شان بھی شان والی سونا نبی آ بھی شان والا او دی پرواز بھی شان والی او دی رفت بھی شان والی او دی بلندی بھی شان والی سونا آپ بھی شان والا حسبت نسبت جسبت کسب بھی شان والا سونا آپ بھی شان والا کتفین اوزونین رجلین مرفقین بھی شان والے سونا آپ بھی شان والا او دی جلوت خلوت حلوت امت بھی شان والی سونا آپ بھی شان والا او دی عبادت بھی شان والی او دی فجر تے ظہر عصر مغرب عشاء بھی شان والی او دی ظہر بھی شان والی او دی طہر بھی شان والی او دی عشاء بھی شان والی او دی قضا بھی شان والی او دی ادا بھی شان والی او دی یتیمی بھی شان والی سونے نبی دی سرداری بھی شان والی سبحان اللہ سبحان اللہ تینوں گرمانا چاہنا تیرے ذوق نو تادیاں کرنا چاہنا میں نبی پاک دی نعت بڑی سنائی ہے داد بھی بڑی ملی ہے امداد بھی بڑی ملی ہے امداد دا تے پتہ کونی تے داد دے چھڑیا جو سبحان اللہ کہہ گئے دو گے نا انشاءاللہ وہ تو میں اگے پتہ بابیاں داد ہی دینی ہوندی ہے چلو اللہ تاویں تیری محبت قبول فرمائے سنو درہ سونا آمینہ دا لال دا حسن تے جمال بے مثل بے مثال کون رلے او دے نال سبحان اللہ دیو دات دیو کہو سبحان اللہ بولیا کر نبی پاک دی نعت اتے نبی پاک دی شان اتے نبی پاک دی بات اتے بولیا کر مرجال دے بسن والیا قیامت علی دن جدو تیرے لئی کسے نہیں بولنا ہو دو 1.25 لاکھ نبیاں دا امام تیرے لئی بولے گا آج بولیں گا تے تائی نا سونا آمینہ دا لال دا حسن تے جمال بے مثل بے مثال کون رلے او دے نال اس دن جمال دیا کسی دا جمال نہیں اس دن جمال دیا کسی دا جمال نہیں اس بے مثال دیتے مل دی مثال نہیں اس دی مثال دیتے مل دی مثال نہیں چند ٹوٹے ہو جاوے جدو انگلیوں دی ہلے چند ٹوٹے ہو جاوے جدو انگلیوں دی ہلے سونا آمینہ دا لالیوں دا حسن تے جمال بے مثل بے مثال کون رلے او دے نال تیرے ایمان نو ٹیسٹ کرنا چاہنا نبی پاک دی شان ہوتے نبی پاک دی عظمت ہوتے نبی پاک دی اخلاق دے کردار ہوتے بڑا پیارا جملہ ہے سن کے سجاہت چوکے سبحان اللہ کہنا ہے فوض فلا دیا سون دے صداواں فوض فلا دیا سوڑن دیوی صداواں پتھر مارے زمانہ سوڑا منگی دعاواں ہاتھ چکے کہ کہو سبحان اللہ فوز و فلا دیا سونن دیوی صداواں پتھر مارے زمانہ سونا منگے دعاواں
شان ادی دے بلے بلے کیڑا جیڑا اد نال رلے سونا آمینہ دا لالیو دا حسن تی جمال بے مثل بے مثال کون رلے او دے نال جنت دی سیر کر دیاں آقا فرماندے نے ایک مقام تے اتے ایویں لگی جا رہے آئے کوئی نصیب والا قرآن پاک دی تلاوت کردہ پہ آئے میں جبریل تو سوال کیتا یا جبریل ما اے جبریل آکی معاملائے اے کون خوش نصیب ہے جڑا بندہ اللہ پاک دی جنت دے وچ قرآن پاک دی تلاوت کردہ پہ آئے عمر جال دی بسن والے مسجد دے اندر بے کے قرآن پاک دی تلاوت کرنا اور بات ہے مدرسی اندر بے کے قرآن پاک دی تلاوت کرنا اور بات ہے اپنی مکان اندر بے کے دکان اندر بے کے قرآن پاک دی تلاوت کرنا اور بات ہے اپنی گڈی وچ بے کے قرآن دی تلاوت کرنا اور بات ہے کیا مقام کیا شان کیا فضیلت انسان والا ہے اللہ پاک دی جنت دے وچ قرآن دیاں تلاوتاں پہ کردا ہے جبریل نے دسیا سونیا اے تے بات نہیں کہ تہاڈے تو پہلو اللہ دی جنت جو کو قرآن دی تلاوت آ کے کردا پھرے اللہ اکبر کبیرہ آقا فرماندے جبریل پھر آواز کدی آ رہی ہے جبریل نے دسیا سونیا نعمان دا پتری حارثہ بن نعمان اللہ دی زمین تے قرآن دیاں تلاوتاں پیا کردائیں اللہ پاک نو چنگا اینا پیا لگدائیں او دے قرآن دی تلاوت دی آواز جنت وچ جنت دیاں ہورانو سنا رہے آئے سبحان اللہ سبحان اللہ تے کیوں یہ مقام کیوں ملی ہے یہ شان کیوں ملی ہے اے فضیلت کیوں ملی ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے 1.25 لاکھ نبیاں دے امام فرماندے نے اے نعمان دا پتر حارثہ اے دے قرآن دی تلاوت جنت وچ جنت دیاں حوراں نو سنائی جا رہی ہے اس واسطے سنائی جا رہی ہے اے مانل نیکی کردہ اللہ اے دی نیکی پسند کر کے انہوں فضیلتاں تے مقام عطا فرما رہے ہیں مرجال والے ہو اور دنیا دی زمین اتے رہن والے ہو اور تھان تھاتے ماریا پھرنائے کتے امام کل جا کے کتے شیخ کل جا کے کتے خطیب کل جا کے دعا کریو پریشانیاں نہیں مکدیاں جا مان دے پیر تو مان دی خدمت کر جنی خدمت کریں گا اللہ تینو شان تے مقام بھی ہونا بہتا عطا فرمائے کرو گے نا انشاءاللہ کرو گے ہاتھ چکو جڑے ماں باپ دی خدمت کرن گے ایک ایتھ دعا کر دیو یا اللہ جنہ دے فوت ہو گئے نے جنت عطا فرما آمین آمین کہو یار جنہ دی امی ابو فوت ہو گئے اللہ جنت عطا فرمائی اور جنہ دے ماں باپ زندہ نہیں اللہ زندگی اندرات فرمائے صاحب دل نے ترجمانی فرمائی وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا شان مات باپ دیا اللہ سونے نے آپ
ਵਧਾਈਆਂ ਨੇ। ਮਰਜਾਲ ਦੇ ਬਸਣ ਵਾਲੇ ਆ, ਅੰਮੀ ਤੇ ਅੱਬੂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਆ, ਤੇਰੇ ਸੀਨੇ 'ਚ ਠੰਡ ਪਾਉਣ ਵਾਲੇ ਜੁਮਲੇ ਨੇ। ਸ਼ਾਨਾਂ ਮਾਤੇ ਬਾਪ ਦੀਆਂ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਨੇ ਆਪ ਵਧਾਈਆਂ ਨੇ। ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਉਹ ਕਹਿਣਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ, ਕੁਰਆਨ ਪਾਬੰਦੀਆਂ ਲਾਈਆਂ ਨੇ। سبحان اللہ ਉਫ ਵਲਾ ਤਨਹਰਹੁਮਾ, ਉਫ ਵੀ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਤੇ ਝਿੜਕਾਂ ਵੀ ਨਹੀਂ ਮਾਰਨੀਆਂ। ਇਹ ਜੁਮਲਾ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜਨਾ ਹੈ। ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਉਹ ਕਹਿਣਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ, ਕੁਰਆਨ ਪਾਬੰਦੀਆਂ। ਕੁਰਆਨ ਜਿਹੜਾ ਮਾਂ ਬਾਪ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਉਹ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਬੋਲੋ, ਔਰ ਜਿੰਨਾ ਬੋਲਣਾ ਸਿਖਾਇਆ ਨਾ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਉੱਤੇ ਬੋਲੋ। ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਉਹ ਕਹਿਣਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ, ਕੁਰਆਨ ਪਾਬੰਦੀਆਂ ਲਾਈਆਂ ਨੇ। ਮਾਪੇ ਹੋਵਨ ਭਾਵੇਂ ਔਖੇ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੱਖ ਦੇਣੇ ਸੌਖੇ। ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਜਾ ਜਾ ਕੇ, ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਜਾ ਜਾ ਕੇ ਸਾਡੇ ਲਈ ਕੀਤੀਆਂ ਕਮਾਈਆਂ ਨੇ। ਉਫ ਤੱਕ ਨਹੀਂ ਉਹ ਕਹਿਣਾ ਮਾਪਿਆਂ ਨੂੰ, ਕੁਰਆਨ ਪਾਬੰਦੀਆਂ। माशाअल्लाह शेर इस्लाम शेर अल हदीस वकील सहाबा वकास फरूकी साहब तशरीफ लाए ने। आखिरी गल्लां करदा पे जरा प्यार करिया जे। उफ तक नहीं ओ कहना मापियां नूं, कुरआन पाबंदियां लाइयां ने। मावां हुंदियां ने ठंडियां छावां, बाप ने हुंदे दिल दियां रावां। इन्ना हत्थां उत्ते चा चा के, इन्ना हत्थां उत्ते चा चा के सानू लोरियां सुनाइयां ने। मरजाल दे बसन वाले आ, अल्लाह पाक दी कसम उठा के कहना वा, ये नेमत तो फायदा उठा, इन्हां दी खिदमत करके वेग, अल्लाह मुकाम भी बहुता देगा। वरना जदों ये नेमत इंसान दे हथों निकल जाती है, इंसान रोंदा रह जाता है। फिर यादां तेरे दियां ने, फिर इंसान नूं याद ती हुंदी है, इस मुकाम ते मेरी मां सौंदी रही है, इस मुकाम ते मेरा बाप रिंदा रहा है, लेकिन फिर मां भी नजर नहीं आती, बाप भी नजर नहीं आता। जून जुलाई दा महीना है मरजाल वाले ओ, जून जुलाई दा महीना है। एक बहन अपनी ससुराल तो बच्चियां नूं लेके, बेटियां बेटियां नूं लेके एक मां दी छुट्टी खामद को लईए अपने घर अंदर आई, जिथे 20-25 साल जिंदगी गुजारी है अपने मापियां दे घर अंदर, खामद तो छुट्टी लेके आई है। दिन 10-15 ही गुजरे ने, 10-15 दिनों तो बाद वापसी दा इरादा कर दिए। महल्लेदारी दी अंदर गवांडियां नूं जाके मिलदी है। बहन कहंदी है, ए बहना तू ते 1 महीने दा टाइम लेके आई है, 15-20 दिनों तो बाद वापस जा रही है। आंदी है कुछ ना पूछ, ये मेरा अपना ही करे, 15-20 साल जिंदगी गुजारी है। मैनू मां दी 4 पाई ते लभदी है, लेकिन मां नहीं लभदी। किनू अपने दिल दे दुखड़े सुनावा, किनू अपने दिल दियां रीझां ला ला के गल्लां सुनावा। अल्लाह अकबर कबीरा, अल्लाह पाक दी कसम उठा के कहना, दुख ना भी होवे फिर भी प्यार
پیار ماں تے اولاد دا اے جدوں بیٹھیاں اپنے سسرال تو اندیاں نے ایک دو رات تے ماں نال پیار دیاں گلاں کردیاں رات گزار دیندیاں نے رات مک جاندی ہے ماں دیاں تے بیٹی دیاں گلاں نہیں مک دیاں اللہ اکبر کبیرہ رون والی روئی پیار کرن والی ماں باپ نال روندی پئی ہے تے کی کہندی پئی ہے روندیاں ویخ شریک بھی بوہے ٹولیندے بن ماں پیاں دے کان بھی ٹکڑے کھولیندے روندیاں ویخ شریک بھی بوہے ٹولیندے بن ماں پیاں دے کان بھی ٹکڑے کھولیندے آخری جملہ توجہ فرمائی دا رکھی کہندی ہے اتھلے منو تے ہر کوئی پترا کہہ لیندہ پر ماں پیاں والی تھاواں نہ کوئی لے لیندہ اتھلے منو تے ہر کوئی پترا کہہ لیندہ پر ماں پیاں والیاں تھاواں نہ کوئی لے لیندہ ندھی نینا چو ہنجوان دی پھر وگ دیئے ماں پیاں بنا تی دنیا سنی لگ دیئے اللہ پاک دے کلو دعائے اللہ دی ذات جنہ دے ماں باپ زندہ نے قدر کرن دی توفیق عطا فرمائے جنہ دے فوت ہو گئے نے اللہ پاک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے وآخر دعوانا ماشاءاللہ ہمارے علاقے کے ماشاءاللہ معروف عالم دین فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد یوسف صاحب ماشاءاللہ بڑے پیارے اور احسن انداز سے ماں کی شان ماں کا مقام ماشاءاللہ بیان کر رہے تھے یہ موضوع ویسے بڑا پیارا ہے تو چونکہ وقت قلیل ہے اپنے حساب سے انہوں نے ماشاءاللہ بڑے تھوڑے وقت میں بڑا مفصل خطاب کیا ہے اللہ پاک سے دعا ہے اللہ پاک ان کے علم میں عمل میں اللہ پاک برکت عطا فرمائے